میں ایک دفعہ پھر گزارش کراں کہ جنہ دوستانوں کو شکوا شکایت ہے وہ کنا تو رومال لا کے میری گفتگو سنن پہ سوابی ہوندا کیے اللہ ہاں تاکہ بعد پھر قاری صاحب نو دسن تے تہاڈا فرض ہے کہ مینوں ٹیلی فون کر کے دسنا ہے کہ شکوا تو پیا جے نہیں تے پھر میں آ جاگا وہ تو دے اللہ جے اجے بھی نہیں تے پیڑے تے لے آؤ سوابا وچوں 1,24,000 ہوئے نے ایک دے دیو اونا تے میں بھی بول دا تے جنہوں زیادہ شوق ہو بھی آکے بول لوے دیکھو کڑے جمود نہیں پایا نا اب پیڑے نا میرے دوست میرے عزیز جناب صدر گرامی قدر مشائخ عظام بالخصوص نشائی سلسلے دے میرے واجب الاحترام قبلہ سید صاحب جناب بابا جی سرکار علماء کرام نعت خانان عظام توتیان باغر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور مکوان اور دے گرد و نواز غیور سنی دوستو گل ساری میں انہی کو عربی پڑھنی ہے تو انہوں کہاں تک جاندے ہیں پار لگنا ہے لیکن تھوڑا جا پیڑ بننا دیو چونکہ انہا میں ٹائم واوا دیتا ہے میرے ذہن سی بھی 25 منٹ دیں گے لیکن انہا دی بڑی مہربانی گل ساری نسبت دیئے ایٹ اکو پٹھے تو آؤں دیئے اکو سچے دی تیار کیتی ہے اگر انہاں چوں ایک اٹ جڑی ہے نا او مسجد تے لاتی دوجی بیت الخلاء تے لاتی اوتھے جُتی پا کے نہیں جائی دا اوتھے جُتی لا کے نہیں جائی دا ہے نا ہے اکو کپا دا بنیا ہویا کرتا اکو تھانی چوں پاڑ لئیے توجہ ہے میں ٹھیڑ پنجابی بولتا اردو نہیں ہوں دی میں اگر ٹرپل ایم ہے کرتا پاڑ لئیے تے او اکو تھان چلا کے ایک میں اپنے گل پا لیا او دا ایک پیس جڑا دا قرآن دا غلاف بناتا جیڑا اپنے گل پایا ہے انہوں سنگن تے دل نہیں کردا انہوں چمن تو بغیر نہیں دیا جاندہ بس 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 مہربانی ہے منزل میری بڑی دور ہے نعرے کاٹ توجہ جیڑا کرتا میں گل پایا ہے اینوں سنگیا نہیں جا سکتا اور جیڑا قرآن دے گل پایا ہے انہوں چمن تو بغیر ریا نہیں جا سکتا اور ایک ہوئی کرتا اگر یوسف دے گل ہوئے تے یادی بصیرہ پھر یعقوب نبی دی گئی ہوئی بنائی واپس لے ہوتا گل نسبت دی ہے سبحان اللہ جاگو جاگو گل میں انہا گلائیں چھ وقت نہیں نہ ضائع کرنا نسبت حوالے نہ بول رہے آگے جا رہے ہیں آہستہ آہستہ میری منزل سے آبی ہے سن گور دے نال کتا کائنات اتنی نجس چیز ہے میں منت کرانگا میرے ایک جملے دے غور کرنا ہے کتا نجس چیز ہے اگر کتا نجم شاہ نال رل جائے تے فرشتہ شاہ دے کر نہیں بڑھتا اگر سوابے کاف نال مل جائے تے جنت بڑھ جاتا ہے بے شک سبحان اللہ چہریاں دے خدا سی بعد میرے تو بعد میں تھوڑے عربی والے کھاتے لاؤں دیو میں تو تیار کرا کتا نجس ہے اور میرے نبی نے کیا صدی بھی رات جیڑے گھر کتا ہوئے علماء بیٹھے نے ادھر رحمت دا فرشتہ نہیں جاندا لیکن ایک ہوئی کتا جدا نا کتمیر ہے اے صحابے کاف نال رلیا ہے اے حوراں دے وچ سبحان اللہ اے فرشتیاں میں رہے گا اے جنت میں جائے گا گل نسبت دیئے گل نسبت دیئے ہن توجہ بس تمہید موک گئی جس بندے دی ایمان عقیدت دو چیزاں ایک ایمان تے ایک عقیدت اے دو چیزاں دل وچ رکھ کے جس بندے دی اکھ محمد دے چہرے تے پہ جائے وہ صحابی ہے بولو بولو صحابی سمجھ آیا ایک ایمان دے لے میرے حال ویکھنا میرے حال نمبر بعد چلانے نے ایک ایمان دے لے چوے دوجا عقیدت من چوے تے پھر اکھ پہ جائے وجہ اللہ دے سبحان اللہ اللہ والے چہرے تے پھر اس بندے نو کی کہندے نے صحابے بولو بولو نہیں آ میں دن دسا ایک عارف کامل نے صحابی دی تعریف کیتی ہے اختارہم اللہ علیہ صحبت نبی ہی جس بندے نو اللہ اپنے یار دے نال بین واسطے چن لوے انہوں صحابی آندے نے سبحان اللہ انجنی ایمان نہ بخل نہ کرو ہاتھ کھڑے کر کے کہنا سبحان اللہ
یار نہیں سمجھیں جنوں میں چن لواں لوکی کہندے نے یار کیا بات ہے یہ نجم شاہ دا انتخاب ہے جنوں پیر صاحب چن لے کہندے چھڈ پراں ساڈے پیراں دا انتخاب ہے صحابی او انسان ہے جڑا اللہ دا انتخاب ہوندا ہے بولو بولو جڑا اللہ دا جاگو جاگو جڑا اللہ دا انتخاب اختارہم اللہ فی صحبت نبی ہی قبلہ شاہ صاحب جس بندے نو تیرے نانے دی بیٹھک وچ بہن واسطے اللہ چن لوے سبحان اللہ بولو تے یار تھوڑے انہوں کی کہندے نے بولو کی کہندے نے صحابی آؤ صرف دو تین جملے بول کے میں اپنی منزلہ روانہ ہونا ہے توجہ میرے حال ایک اصول ذہن سے رکھ لو کنے نبی ہوئے نے 1,24,000 بولو میں بڑا مشکل سوال کر لیا اللہ تہاڈی مشکل آسان کرے 1,24,000 لوگ قرآن دے 30 سپارے سامنے رکھ کے کوئی نبی وکھاؤ جدی رب نے قسم کھادی ہوئے تمہید جملے تمہید کوئی نبی وکھاؤ جدی رب نے قرآن قسم کھادی ہوئے اوے آ محمد دے غلاماں دی قسم نہیں جیڑے گھوڑے تے ابو بکر پہ جا ربو دے سوما چوٹی ہوئی دور دی قسم کھادا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سنتا جائیں اجے میں عربی والے پاسے ہونا ہے اجے میں صرف تیرا ذہن تیار کر رہا ہوں شکوے لان والے او پیڑے چاؤ اللہ ہاں جس گھوڑے تے عمر بہ جائے جس گھوڑے تے ذوالنورین سفیر مصطفیٰ بہ جائے جدے تے حیدر کرار بہ جائے اللہ اس گھوڑے دے سم وچوں دھوڑ اڈے تے رب آندا ولاد یاد دبہن فل موریات قدہن فل مغیرات صبح سونیا مینوں صحابی دی قسم نہیں مینوں گھوڑے دی زین دی قسم نہیں مینوں گھوڑے دیاں لتاں دی قسم نہیں اس گھوڑے تے تیرے یار بیٹھے نے دے سمباں وچوں جڑی دھوڑ اڑدی ہے میرے دی دھوڑ دی قسم ہے اللہ اللہ اجے میں تھوڑا جائے انہوں نا تیار کر لیں دے توجہ میرے حال حضور نقیبہ محفل میرا دھیان کرنا ہے ایک منٹ پہلے میرا کیسٹ ہے میرے خیال 90 منٹ دا ہو جدے چ میں دوجے نبی تے اپنے نبی دا موازنہ کیتا ہے اور میں چند دن پہلے محدث اعظم کیسٹ اس والے بیٹھے نے رحمانی والے بیٹھے نے سمنا بات اس موضوع تے گفتگو کیتی ہے کہ پہلے نبیاں نو انہاں دی امت بلیم لاندی رہی تے نبیاں کیا یا اللہ کچھ کر اللہ نے کہا میں کی کراں میرے جو بال ہے میرے جو خون ہے اپنا کام آپ ہی کرو نہیں سمجھ رہی کسے نبی نو قوم نے کیا تو گمراہ ہے کسے نبی نو قوم نے کیا تو احمق ہے کسے نبی نو قوم نے کیا تو جھوٹا ہے کسے نبی نو کیا تو رسول ہی نہیں لیکن اللہ چپ رہا ہے سبحان اللہ چپ رہا ہے اور انہاں نبیاں آپ کیا انہی رسول اللہ علیہ وسلم میں تے تواڈے وال رسول بن کے آیا اللہ نے صفائی دیتی بولو بولو نہیں لیکن جدوں میرے نبی دے غلاماں دے ہٹ ہوئی تے او زبان چپ نہیں رہا سبحان اللہ بولو بیس بجن آندا میرے چ خون نہیں خون چ بال نہیں فائدہ قیل لهم آمنوا كما آمن الناس انج ایمان لے آؤ بس تمہید آخری فکرہ جویں اے لے آئے سبحان اللہ جویں میرے نبی دے غلام لے آئے جویں کالا بلال لے آئے جویں سلمان فارسی لے آئے جویں ذوالنورین لے آئے جویں فاروق اعظم لے آئے جویں صدیق اکبر لے آئے اور تسلی ہو رہی دے سبحان اللہ قرآن دی قسمیں نے غلطی کیتی مینوں کسے ایک صحابی تے کہندا تے میں اگر 7 گھنٹے نہ بولدا فیر مار دیندے میں تسی سبحان اللہ ہاں ہاں گھراں وچ بیٹھ کے اجڑیاں وچ گلاں نہیں کری دیاں سن غور دے نال لیکن جدوں میرے نبی دے غلاماں نے کیا کہ اسی انج ایمان لے آویے کالوا نو مینو کما امن صبح جویں بے وقوف لے آئے فوراً قدرت بول کے کیا لا انہم مصطفی خبردار اے بے وقوف نہیں تسی بے وقوف ہو سبحان اللہ سمجھ آئی گل دی اے 4 جملے سن تمہید کنے نبی دے صحابہ نے میں رخ لگا جی بدل کنے نے 1,24,000 بولو کنے صحابی نے آج زندگی چیلنج کر کے کہیں نہ پہلی واری سید کو سنے گا انہاں دے درجے 9 نہیں
अल्लाह मैं चैलेंज कर रहा घड़े च मूंह नहीं सहाबा दे दर्जे किन्ने ने 9 पहले दर्जे उत्ते बैन वाले 4 नहीं जिन्हां खुलफाए राशिदीन कहंदे ने सुभान अल्लाह सदीक अकबर 1 फरूक आजम 2 जुन्नूरैन 3 ते हैदर करार 4 ये सब तो टौर वाले मैं तरतीब वार गिने ने सुभान अल्लाह पहला दर्जे पहले दर्जे दे किन्ने 4 मैं 9 दर्जे गिने ने तरतीब वार फिर कुली पानी इंशाअल्लाह रुख बदल जाना है दूजे दर्जे दे सहाबी नहीं 10 सुभान अल्लाह किन्ने ने बोलो 10 उची बोलो पहले दर्जे दे किन्ने 4 जिन्हां नु खुलफाए राशिदीन कहंदे ने जिन्हां नु नबी दे यार कहंदे ने जिन्हां नु नबी दे खलीफे कहंदे ने तसल्ली हो गई उन्हां तो बाद दूजा दर्जा पौड़ी थले उतरीए ते नहीं 10 इन्हां नु अशरा मुबशरा कहंदे ने सुभान अल्लाह जेड़े घर च इन्हां 10 दे नाम लिख के लटका दिए मेरा रसूल कहंदा भुख नहीं बढ़ेगी सुभान अल्लाह ओ बोलो तो सही सुभान अल्लाह 10 गुलामां दे नाम लिख के ला दिए उन्हां चों 4 फिर शामिल ते उस घर भुख पहले दर्जे दे 4 खुलफाए राशिदीन मैं तुहाडे कोल इम्तिहान लेना हुणे दूजी पौड़ी ते आए ते 10 इन्हां नु की कहंदे ने अशरा मुबशरा ओ 4 भी महाजर ए 10 भी मुहाजिर मेरे नबी मदीने आ गए अंसारियां ने मुंह जेड़े सन थोड़े जे मुंहे कर ले उन्हें कहा या रसूल अल्लाह पहले 4 भी महाजर कमली वाले दूजे 10 भी महाजर ते सोहणिया असी तेरे मेजबान असां अपनियां बीवियां वंड दित्तियां असी कुलियां वंड दित्तियां असी मुरब्बे वंड दिते मेरे नबी ने क्या किन्ने कबीले हो सोहणिया मदीने विच असी कबीले 2 एक खजरज ते एक औस समझ आ रही है ते मेरे नबी ने क्या किवें आखे 3 हिस्से खजरज दे ने ते एक हिस्सा औस दा है सरकार ने क्या फलां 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 ए 9 खड़े हो जो ए खजरज दे ने ए 3 खड़े 3 हिस्से ते किस्सा ए 3 खड़े हो जो औस दे ने ए 9 ते 3 हो गया 12 अबू बकर कागज ते कलम लेके लिख लो तुसी 4 हो खलीफाए राशिदीन ए 10 ने अशरा मुबशरा ए 12 ने जवैनी सा दे 12 नकीब साने मोहम्मद दे नकीब ने सुभान अल्लाह पता नहीं की सुनने वास्ते आए हो तुसीं ये तीजे दर्जे दे सहाबा हो गए जी 4 पहला 10 फिर ते उदू बाद तीजे नंबर ते 12 जिन्हां नु मोहम्मद दे नकीब कहंदे ने सुभान अल्लाह बोलो बोलो जिन्हां नु सरकार दे खड़े होके दसो जे किसे नु पता है जिन्हें अगे किसे जिन्नु शाने सहाबा दा ज्यादा चाहे ए 12 ने मेरी सरकार दे नकीब ते 12 दे 12 अंसारी कितने दर्जे हो गए बोलो तो अजे ते 9 ने कितने हो गए 3 चौथे नंबर पहले दर्जे दे 4 दूजे दर्जे दे 10 तीजे दर्जे दे 12 चौथे दर्जे दे नहीं 40 सहाबी सुभान अल्लाह बोलते सी चौथे दर्जे दे 40 सहाबी ए 40 दे 40 कातबाने वही जेड़े पाक रसूल दी वही लिखते सन 40 मैं नहीं गिनदा सारिया तो पहली वही जिन्हें लिखी ओदा नाम खालिद बिन सईद जिन्हें आखिरी वही लिखी ओदा नाम भी बिन काब सुभान अल्लाह सुभान अल्लाह कमाल होगी तुहाडे वाली क्या और सुन रहा सहाबा हाँ हाँ मैं जो तुसी सुनते हो उधर भी आना लेकिन मैंने थोड़े पेड़ बनन दो फिर एक बार इम्तिहान दो पहले दर्जे दे सारे बोलो जिन्हां रसूल दे गुलामां नाल इश्क किन्ने 4 दूजे दर्जे दे अशरा मुबशरा तीजे दर्जे दे 40 इन्हां नु की कहंदे ने 12 तीजे दर्जे दे 12 12 नकीबे वे नकीबे रसूल नकीबे मोहम्मद ते चौथे दर्जे दे 40 कातबाने भाई पंजवें दर्जे दे नहीं 313 सहाबी फिर अबू बकर पहले नंबर पे सुभान अल्लाह और ए 313 नहीं बदरी सुभान अल्लाह हाँ हाँ अगर सुनिया ही तो बेड़े च गल कर ए सुहाबी नहीं बदरी इन्हां दा दर्जा 5वां 6वें दर्जे नहीं जिन्हां ने यार नाल जंग कीती मिलके ओह दे च फिर अबू बकर टॉप ते अल्लाह ये किन्ने हो गए 6 7वें दर्जे ते नहीं खंदक दी जिन्हां ने जंग लड़ी ओदे विच भी अबू बकर टॉप ते सुभान अल्लाह 8वें नंबर ते नहीं जिन्हां ने बैते रज़वान लई हज़रत उस्मान दे आके जो ओथे भी अबू बकर सारियां तो पहले बैत करने वाला सुभान अल्लाह और को तसल्ली हो रही मौलवियो और 9वें नंबर ते नहीं जिन्हां दे यार दे नाल मिल के मक्का फतह कीता फिर अबू बकर सिर ते साफा तान के सारियां तो अगे सुभान अल्लाह माशाअल्लाह
क्यों जी तसल्ली हो गई? हजूर को तसल्ली हुई, फतवे लाना को समझ आई। कुरान चुक के खड़े होके कहो जिन्हों ये 9 तरतीबा याद सन लग गई। सुहाबा दे दर्जे 9, जिन्हों पहले दर्जे दे 4, दूजे दर्जे दे 10, तीसरे दर्जे दे 12, चौथे दर्जे दे 40, पंजवें दर्जे दे 313, छेवें दर्जे दे ओद वाले, 7वें दर्जे दे खंदक वाले, 8वें दर्जे दे बैते रज़वान वाले ते 9वें फतह मक्का वाले। सुभान अल्लाह। ते मैं आज गल करनी है पहले दर्जे आ जाने बस तमीद मौके बोर तो नहीं हो रहा। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक। इंज ना कहो जो जब तुम माठा नारा लिया, नारा तहकीक क्यों मनते हो तो हाथ खड़े करके कहना हक चार या लो जी नाराए तहकीक। हाँ तो मैं नचाया ना तो फिर सैयद का मतलब वेख ली। लो जी पहले नंबर ते मैं पेड़ पान लगा अबू बकर दा ते अली दा। जागो जागो जरा जागो, तेनू पता लग जाएगा ना जो बड़ा केड़ा ते छोटा केड़ा ते मेरा मजहब की है। सुभान अल्लाह। हाँ मैं घड़े च मुंह देनी ना, घर च बह के गल करो, ये चुगली होंदी है। फतवा लाइए ते बोहतान होंदा है, क़यामत नूं हया कर जदों मैं रसूल नूं कहांगा मेरा गिला करदा सी। अल्लाह। हाँ हाँ आ सुन मैं तेनू दसा अबू बकर ते अली दा पेड़ पा के जरा एक बारी गज के दरूद पढ़, मैं पेड़ पावां। सुभान अल्लाह। सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह। पहले हवाला सुन लो फिर मैं अरबी वारता पढ़नी शुरू करा। किताब का नाम ही नूरुल अबसार, सुनिया दी किताब, लिखन वाले इमाम शिबलंजी रहमतुल्लाह अलैह। कि जे ए पुराने ने ते नवे दौर दा है कि उन्हें मुश्किल कुशा लिखी है और ओ ही बसीरपुर दा मुहद्दिस दा बेटा लामा नूरुल्लाह साहब दा मुहिबुल्लाह नूरी। सुभान अल्लाह। 2 किताबां ते आम मिल जांदियां ने, तेनू छोटी छोटियां 2 दसियां। एक बार सुभान अल्लाह कहता कि मैं अपनी मौत चाहूं। नहीं मजा नहीं आया मक्कू आने वाले, फिर बोलो। इत्तफाक है हमारे इमाम उल अंबिया दे पहले गुलाम सदीक अकबर, बोलो सुभान अल्लाह। खुदा दा वास्ता जे नुशाई मलांगा मेरी अखा चखा रखा जे स्वाद फिर आएगा भी अबू बकर वड्डा या अली वड्डा, पेड़े जो पता लगता। जनाब सदीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु कोई कम पै गया इमाम उल अंबिया नाल, मेरे नबी दा सदाकत दा ताजदार अपने मकान तो चलिया। जागो जाग इलम सुन, ए तो अली मुर्तजा नू भी कम पै गया, उलमाए किराम ए अपने मकान तो चले, दोवें इकट्ठे आए दा सेम टाइम इको वक्त विच मेरे नबी दे दरवाजे ते। आहा आहा हुणे पेड़ी तू फैसला करी केड़ा वड्डा। ए दोवें इकट्ठे पहुंच गए, अली ने वेखिया सदीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा चेहरा, सदीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु ने वेखिया इमाम उल अंबिया दे वीर अली अली आहा अली दा चेहरा जाओ वेखिया। अली मुर्तजा ने क्या तुसी वड्डे हो, कुंडी तुसी खड़काओ। अबू बकर सदीक ने क्या नाना कुंडी तू खड़का। सदर अली मुर्तजा ने पहल की थी, आपने फरमाया अबू बकर हुन नारा ना लाए ते मैनू पता नहीं भी तू की है। अली मुर्तजा ने क्या अबू बकर मैं नबी कोलों सुने मा तालात शमसुन वला गरबत मिन बादी अला रजुलिन अफजल मिन नबी बकर सिद्दीक। सुभान अल्लाह। मौलवियों अली मुर्तजा ने मेरे दादे ने क्या अबू बकर मैं नबी कोलों सुने अज तक सूरज दी अख ने अबू बकर तो अफजल बंदा वेखिया नहीं, कुंडी तू खड़का। अल्लाह अकबर। मेरा मूड खराब था यासीन होने ने। सुभान अल्लाह। सुभान अल्लाह। या अली। मेरा दादा वेखे ही सिद्दीक दी तारीफ करदा, फरमाया सोनिया मैं नबी कोलों सुनिया सूरज दी अख ने आई तक तेरे तो वड्डा वेखिया नहीं ते कुंडी तुसी खड़काओ, हक तुहाडा पहले करो। सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला ने जदों सुनिया आपने फरमाया अली एक एक कदम नक्शबंदियां दा पेशवा और मेरे नबी दा पहला खलीफा इस्लाम दा पासबान पहला मुबल्लग
میرے نبی دے نال قبر وچ جان والا پہلا، حشر دے میدان وچ اٹھن والا پہلا، اسلام دا مبلغ پہلا، حشر دے میدان وچ وڑن والا پہلا، او نبی تو بعد جنت وچ جان والا پہلا۔ سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ۔ جدوں جناب علی مرتضیٰ نے فرمایا کنڈی تسی کھڑکاؤ، کنڈی کم از کم 7 گھنٹے یاسین ٹائم دیاں تے میں یا سیدھا کردا صحابہ دی شان۔ سبحان اللہ۔ کنڈی تسی کھڑکاؤ، اگے میرا پیر سی علی مرتضیٰ، جدوں آپ نے کیا کنڈی تسی کھڑکاؤ، سارے تو افضل تسی ہو۔ صدیق اکبر نے میرے ال ویکھ یار میں تینوں ویکھیا، صدیق اکبر نے فرمایا کہ فلا مقام کن میرے کولوں بھی سن۔ علی مرتضیٰ نے کیا سناؤ، آپ نے کیا میں نبی کولوں سنے، آتائی تو خیر النساء الے خیر الرجال، اوے سونیا میں نبی کولوں سنے دنیا دیاں عورتاں وچوں افضل فاطمہ، میں مرداں وچوں افضل علی نال بیائی، کنڈی تو کھڑکا۔ سبحان اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ ویکھے ہی میرا پیو آندا ہے بھی کنڈی تو کھڑکا، سورج دی اکھ نے تیرے ورگا وڈا ویکھیا نہیں، او آندا نا میں نبی کولوں سنیا عورتاں وچوں شان والی فاطمہ، بندیاں وچوں شان والا علی، میں دوویں ویاہ تے کنڈی تو کھڑکا۔ اللہ تھک گیا ٹر گیا ہن میں تانوں پوچھنا واری کدی ہے؟ بھول گیا۔ پہلی واری سی علی دی، دوجی واری سی صدیق اکبر دی، ہن پھر واری بس واری نہ ٹردے جائے جے تسی تھکیا جے نا، میں جے سیر سورج نکل تک تھک گیا تے سمجھا جے سید اللہ۔ باری آ گئی علی مرتضیٰ دی، آپ نے ایک قدم اگے چکیا، پیار دے نال متھا چوم کے کیا ابو بکر میرے کولوں سن، میں نبی کولوں سنے من اراد ایان ذرا صدر ابراہیم الخلیل فلینظر الی صدر ابی بکر، میں نبی کولوں سنے او میرے غلامو جیڑا بندہ ابراہیم نبی دا سینہ ویکھنا چاہے اونوں تے 5000 سال گزر گئے ٹر گیا، کوئی اوکھا کم نہیں، میرے ابو بکر دا سینہ ویکھ لو۔ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ یاسین کتھے آ ٹر گیا ہو گیا۔ ہاں کوئی تسلی ہو رہی جناب سامنے سے آپ؟ سبحان اللہ۔ جن ابو بکر فرمایا جڑا سینہ خلیل دا سینہ آئے ہائے ابو بکر صدیق دا سینہ کیویں آ جویں ابراہیم خلیل اللہ دا سینہ، جویں ابراہیم خلیل اللہ دا خلیل اللہ دا سینہ ہے میرے صدیق دا سینہ تے کنڈی تو کھڑکا تو نہیں تسی یہ بھی ادھی کنڈی۔ سرکار نے فرمایا میں نبی کولوں سنے جڑا ابراہیم علیہ السلام دا سینہ ویکھنا چاہے وہ میرے ابو بکر دا سینہ ویکھ لے، کنڈی تسی کھڑکاؤ، اگے بھی علم دے شہر دا دروازہ سی، ہرن والا نہیں سی۔ سرکار نے فرمایا گل سنو، ابو بکر نے کیا میری واری ہے سونے تو تے صرف ابراہیم دا نام کیا ہے، میرے کولوں بھی سنو، میں سنیا من ارادہ اینظر الی صدر آدم و الی یوسف و حسنی و الی موسیٰ و صلاحہ و الی عیسیٰ و زودہ و الی محمد فی حسنی فلینظر الی علی ابن ابی طالب۔ سبحان اللہ۔ سرکار نے کیا میں سنے ابو بکر صدیق پہ میرے پیو دی تعریف کر دینی، آپ نے کیا گل سن، میں سنیا جڑا آدم نو ویکھنا چاہے، سبحان اللہ۔ کوئی جڑا یوسف دے حسن نو ویکھنا چاہے، جڑا موسیٰ دی صلاحت ویکھنا چاہے، جڑا عیسیٰ دا زود ویکھنا چاہے، جڑا محمد دا اخلاق ویکھنا چاہے، علی نو ویکھ لے، کنڈی تسی کھڑکاؤ۔ سبحان اللہ۔ جیڑے ہاتھ نہیں چکنے انہاں دا کوئی تعلق نہیں۔ اللہ اکبر۔ انہاں تو کے جاؤں گا میں یا رسول اللہ۔ چھتی کر چھتی چھتی نعرہ ہاتھ چک کے نعرہ تحقیق حق۔ کیوں بھائی کو تسلی ہوئی ہے؟
کوئی متھے دے وٹ لتھے نہیں تینوں زیادہ سوابی آؤں نے تے آجا پیڑے ہاں ہاں آ اجے تے میں بونی کیتی ہے دعا کر بھی مینوں اے ٹائم دے تے میں تیرے کھڑکیاں کھول کے جاواں ہاں ہاں واری کدی بولو سبحان بولو کدی واری بولو یار مولا علی دی واری بھی ہو گئی صدیق اکبر دی واری ہو گئی پھر واری کی دی علی اجے تے بہت لمبی کہانی بس تھک گئے بس دعا منگلا جناب علی مرزا دی واری آئی سرکار نے فرمایا ابو بکر اے ٹھہر جو میرے کولوں سنو ہن برداشت نہیں کریا علی حضرت ابو بکر دی شان دا تھوڑا لگا جے مارن سرکار نے کیا اذا جتمال عالم فی رصات القیامت یوم الحسرت والندامت ینادی مناد من قبل الحق عز وجل یا ادخل انت و محبوبک الجنہ میرا بابا پیارا ابو بکر میں سنیا نبی کولوں جدوں ندامتاں دا دن ہوئے گا جدوں پریشانیاں دا دن ہوئے گا جدوں قیامت دا دن ہوئے گا ایک منادی اعلان کرے گا عرش دے تھلوں اے ابو بکر کھڑا ہو جا آپ بھی جنت ٹر جا جیڑے تیرے منن والے نے انہاں نوں بھی لے جا کنڈی تو کھڑکا سبحان اللہ سبحان اللہ کوئی شک شبہ نکلیا وچوں ابو بکر لوکی نفسی نفسی کا کر دینے چھاڑ دینا قوم کھڑا ہو جائے پھر کی کرنا آپ بھی بڑھ جاؤ جڑے تواڈے نال مننے نا نالے جنت بڑھ جاؤ سبحان اللہ تے سرکار کنڈی تسی کھڑکا عجاب یار کنڈی تسی کھڑکا ہن واری کی میرے خاطر تھک گیا تیرا مجمع اے علامہ جلالی صاحب تے بخاری صاحب دے انتظار تے میدے میں درویش یا بندہ نہ عالم نہ فاضل واری کی دی بولو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی واری سرکار نے فرمایا علی نا انتکار میرے کولوں سن ہذہ ہدیۃ من الغالب لے علی ابن ابی طالب علی تو اے جدی بارگاہ وچ اللہ والوں تحفے آئے کنڈی تو کھڑکا اگے جڑا میں نمبر ریکارڈ کرایا ہے او دے وچ میں ڈنڈی مار کے گل نہیں کیتی ایتھے لگا کر علامہ صفوری رحمتہ اللہ علیہ لکھتے ہیں امام الانبیاء ہن جمع دا ذکر کر کے پھر گئے چلے کنڈی والی حضور بیٹھے نے جبریل آ گیا ایک جھولا بند علماء کرام لیا کے حضور دے کے رکھیا یا رسول اللہ کی اے دے کملی والے یا بھیجن والا جانے سبحان اللہ یا تو جان جے کو لے کے سونے مینوں کی پتہ امام الانبیاء نے او جھولا پکڑ کے میرے نبیاں دے سلطان نے جدوں چولا کھولیا ہاتھ وچ پایا او پہلا سیب جنت دا باہر نکلیا جے موڑ ہوے تے دساں اس سیب تے لکھیا ہویا کی ہے جاگ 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 سیب نکلیا باہر او دے تے لکھیا ہے ہذہ ہدیۃ من اللہ لے ابی بکر الصدیق اوے سونیا اے سیب اللہ والوں تحفہ ہے تیرے پہلے یار ابو بکر واسطے میرے نبی مسکرائے سیب الٹیا دوجے پاسے لکھیا ہے من ابغض ابو بکر فہو زندیق میرے نبی نے پڑھیا لکھیا ہے جڑا میرے ابو بکر دے نال بغض رکھے او زندیق تسلی ہو رہی میرے نبی نے پھر ہاتھ وچ پایا دوجا سیب لکھ دیا او دے ترتیب ہی او دے تے لکھیا ہے ہذہ ہدیۃ من اللہ الوہاب لعمر ابن الخطاب اے اللہ وہاب والوں تحفہ ہے عمر ابن خطاب واسطے سبحان اللہ میرے نبی نو دا پاسا پلٹیا دوجے پاسے لکھیا ہے من ابغض عمر جیڑا عمر نال بغض رکھے ہو وادی سکر سمجھو پکا دولگی ہے اللہ تسلی ہو گئی ہنس کے سرکار نے او سیب عمر نو دے دتا سبحان اللہ کہہ دے سبحان اللہ تریجی واری میرے رسول نے وچ ہاتھ پایا سبحان اللہ امام الانبیاء نے تریجا سیب کڈیا او دے تے لکھیا سونا بار دا ہذہ ہدیۃ من الحنان
منان لے عثمان ابن عفان اے تحفہ اللہ حنان منان والوں عثمان ابن عفان واسطے او دی بیک سائیڈ تے لکھیا ہے من ابغض عثمان فخصمہ الرحمن کسے دا کوئی دشمن کملی والے اللہ دائی جڑا تیرے عثمان دے نال بغض رکھے او دا میں رحمان دشمن تسلی ہو رہی چوتھا سیب کٹیا ہن جارنا جار اکھ چوکے میں اپنے پیو دی تعریف کرن لگا ہن چپ کر رہا چوتھا سیب نکلیا او دے تے لکھیا ہاؤزی ہدیہ من الغالب علی ابن ابی طالب اے تحفہ علی والغالب رب والوں آیا ہے من ابغض علی لم یکن اللہ ولیا جیڑا علی نو ولی نہیں مندا او نہ دنیا وچ کوئی ولی ملے گا نہ آخیر تے ولی ملے گا کنڈی تو کھڑکا جاگو دے صحیح کنڈی تسی کھڑکاؤ واری آ گئی ہون کی علی دی واری ہون کی دی واری سرکار نے فرمایا گل سن ابو بکر میں امام الانبیاء کو سنیا ہے آپ نے فرمایا کی سنیا ہے فرمایا میں سنیا ابو بکر دی شان دا سب تو بڑا جملہ ہے جڑا میں ہون لگا بولن تے تو اٹھ کے توال لانا پائی تے میں سمجھاں گا تو ابو بکر نو مندا ہی نہیں لیکن سن کے جے جگر مجبور کرے تے کھڑیا ہو کے نعرہ لانا ہے تو لیکن سن کے پورا سن کے درمیان کھپڑی بن علی نے کیا اذا کان یوم القیامت یجی اور رضوان خازن الجنان بمفاتیح الجنات و مفاتیح النار ویقول یا ابا بکر الرب جل جلالہ یقرئک السلام ویقول لک هذه مفاتیح الجنہ و مفاتیح النار اباس من شئت الى الجنات و باس من شئت الى النار یہ میں ابو بکر دی شان دیاں حدیثاں پڑھن رہا تے شیعہ نو یاد نہیں ہوندیاں بہت کچھ کہہ گیا تے شیعہ قادری نہیں ہوندے جی شرم آ جائے غوث نو نہیں مندے ہو تے غوث دی شان دیاں میرے 27 کیسٹ نے خدا دی قسم تو سن لے تے رات نو جنت نہ نظر آوے سید نے پڑھیا کی سن غور دینا امام الانبیاء نے حضرت کدی وار کنے کہہ دیا علی مولا علی کرم اللہ وجہ نے فرمایا اے ابو بکر میں امام الانبیاء کو سنیا اذا کانا یوم القیامت جدوں قیامت دا دن ہوئے گا سواد لئی تے نعرے لئی کھڑا ہو کے تیار ہے میں سنیا ابو بکر جدوں قیامت دا دن ہوئے گا یجی اور رضوان خازن الجنان کہ جنت دا دروگا رضوان بے مفاتیح الجنت و مفاتیح النار او سجے ہاتھ جنت دیاں چابیاں تے کھبے ہاتھ وچ دوزخ دیاں چابیاں لے کے اے جنت دا دروگا حشر دے میدان وچ آئے گا و یقولو اور للکر مار کے کہے گا یا اے ابو بکر الرب جل جلالہ یقرئک السلام ساری دنیا نفسی نفسی بھی کر دیے پر ابو بکر اللہ تینو سلام پیا دے کاش کاری یاسین تو میں نشان رسالت دا موضوع دیتا ہوں انہاں میں نشاندہ آج خدا رسول وخاندہ لیکن چونکہ موضوع جڑا انسان میں ہوتا ہے سرکار نے فرمایا ابو بکر میں سنے کون ہے گا شرط میدان رضوان جنت دا دروگا او دے ایک ہاتھ جنت دیاں چابیاں ایک وچ دوزخ دیاں چابیاں تو کھڑا ہو کے کی کہے گا یا ابا بکر الرب جل جلالہ یقرئ اللہ دے سلام اللہ دے سلام آندا ہے و یقول لگا سنی گا اور نال اے او گل ہے جے لئی میں نا میدان تیار کیتا ہے و یقول لگا ہادی مفاتیح الجنہ و مفاتیح النار اہل
دیاں چابیاں اے لے دوزخ دا گچھا اے باس من شیطا الال جنہ و باس من شیطا الال نار ابو بکر جنو دل کردائی جنت لے جا جنو دل کردائی دوزخ ہی تکا مار دے یا رسول اللہ یا علی یا غوث اعظم کوئی سمجھ آئی گا چونکہ جڑا موضوع ہے بولنا تو دے دیا باری تسی اینا بھی نہیں بول سکتے میرے کو بس کر دیں میں کدی واری ہے اوہ ابو بکر نہ کہو حضرت ابو بکر صدیق اکبر کدی واری ہے صدیق اکبر سرکار نے فرمایا ابو بکر اور میرے کو سن انہوں نے کیا کہا تو سیکھن گاؤ جنتیاں چابیاں میرے کول گل سنو یار چل ایک منٹ پیٹ پا لیں میں ایک میرا نوکر ہے حضور توجہ علماء اکرام میں اپنے گھر دیاں چابیاں انہوں دے دینا بستریاں والے کمرے دیاں گیراج دیاں اپنے خاص سامان دیاں آپ ٹر جانا باہر ہائے برداشت کری ہن میرے پتر نو بسترا چاہیے تے اڑیکے گا کنجی والے ہائے میں کی سنا ہوں اڑیکے گا چابی والے اچھا ٹھہر میں آیا باہروں ہن مینوں آپ نو گڈی کھڑی کرنی ہے گراج وچ ہن تو بچائی اللہ نے چابیاں دا گچھا دینا ابو بکر دے ہاتھ تے ملا جے جنت چاہیے تے زمانہ اڑیکے گا ابو بکر نو سبحان اللہ کہ چابی والا آوے ہائے ہائے چابی والا آوے جنت دا بوا کھولے ہنواری آگئے سلال صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا میں کنڈی نہیں کھڑگاڑی اے علی میں امام الانبیاء کو سنیے انہا جبریل علیہ السلام آتانی وَيَقُولُ لِي جبریل آیا اور نے میں کیا یا محمد صلی اللہ علیہ وسلم ان اللہ عز و جل یقرؤک السلام وَيَقُولُ لَكَ أَنَا أُحِبُّكَ وَأُحِبُّ عَلِيًّا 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 صدیق اکبر نے کیا سونے میں مسجد نبی بیٹھا میرے نبی نے کیا جواب ابو بکر تھوڑی دیر پہلے جبریل آیا ہے انہیں منو سلام کیتا ہے انہیں کیا سونیا اداس نہ ہو اللہ تیرے نال بھی پیار کر دے تیرے علی نال بھی پیار کر دے کنڈی تو کھڑکا مان میں کنڈی بولو دے صحیح اجے تو بات تک پہنچیا بادشاہ کرنا لے چلا کے واری کی پھر فیصلہ تو کرنا بڑا کہنا فیصلہ کرنا ہے نا آخر کوئی دے کے چپ کرے گا واری کی بولو حضرت علی شیر خدا جناب علی مرزا دی واری آئی سرکار نے فرمایا ابو بکر ٹھہر جا کال نہ کرو لو بولنا ایمانو اہل الارض للرجا علیہم لاؤ دینا ایمان ابھی بکرن بے ایمان اہل الارض للرجا علیہم میں نے نبی کو سنیا ہے اگر ایک پلے وچ ادو ود میں نہیں کہہ سکتا اگر ایک پلے وچ پوری دنیا دا ایمان رکھ دیتا جائے اور دوجے پلے وچ کلے ابو بکر دا ایمان مولویو کوئی تسلی ہوئی تے علی نے کیا ابو بکر تیرا پلہ سمجھ آئی ابو بکر اجے تے میں اگے یا تھوڑا جے میں رکھے جڑا میں اگلے پاسے جاؤں گا اج میں ٹریا جانا تے کنڈی تسی کھڑکاؤ بولو واری تہاڈی کنڈی تسی کھڑکاؤ سرکار نے فرمایا صبر کرو میرے کول سنو علی مرزا نے فرمایا ابو بکر میں امام الانبیاء کو سنیا جدوں حشر دا میدان ہوئے گا ہر پاسے نفسی نفسی دا عالم ہوئے گا ایک جنت دا براق ہوئے گا جدے تے علی تو سوار ہوئے گا دائیں بائیں فرشتوں کی بارات ہے دائیں بائیں فرشتوں کی بارات دائیں بائیں فرشتوں کی بارات ہے دائیں بائیں فرشتوں دیکھو تو پسند نہیں کر رہا فرمایا علی حشر دے میدان تو آئے گا اے منظر ہوئے گا ساری دنیا نفسی نفسی کرے گی ایک آواز ہے کہ حالا
حبیب اللہ وہادالی ابی طالب و دنیا والیو حشر والیو اگر کوئی اللہ دا محبوب ویکھنا ہوئے او ویکھو ڈاچی دے سوار علی آ رہا جے تے کنڈی تسی کھڑ بولو تو صحیح تو نہیں کہنا کنڈی تسی کھڑکاؤ میں کیویں تہاڈے تو اگے لگا بول گل ہن واری کیدی حیدر یار تھکیا جناب دیکھو میرے ٹائم وچوں اجے ادھا پونا گھنٹہ لنگیا تے پونا گھنٹہ رہندا سی تے میں نہیں سیدھی نہیں کیتی کنڈی تسی کھڑکاؤ ہن واری آ گئی حیدر قرار دی شیر خدا دی مرتضی دی آپ نے فرمایا سی کہ اکبر میرے کولوں سن میں امام الانبیاء کولوں سنیا قیامت والے دن 8 جنتاں نے فردوس عدن ماوا خلد دار السلام دار المقام علیین اور جنت نعیم اے 8 جنتاں نے 8 دروازے ہون گے او حاجی لگن گے دروازہ حاجی چوں روزے دار لگن گے باب الریان چوں نمازی لگن گے باب الصلاۃ چوں حاجی او زکات لگن گے باب زکات چوں پر ابو بکر جو تو آئے گا اللہ کہے گا او دخل میں نہ ہے سو شیطا ایوہ صدیق الاکبر او دنیا وچوں سارے نالوں سچیا جتھوں مرضیا لگ جا اچھا تے کنڈی تسی کھڑکاؤ ہون باری کی دی صدیق اکبر تسی تھک گئے ہو میں نہیں تھکیا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ والی آپ نے فرمایا والی سونے اگے تھوڑا آ رہا ہوں علی علی تو سونے آپ نے کیا بیان کرو آپ نے کیا میں نبی کو سنے پینا کسری و کسر ابراہیم الخلیل کسر علی وہ ایک پاسے میرا محل ہوئے گا ایک پاسے شجرات الانبیاء ابراہیم دا محل ہوئے گا درمیان بھی علی دا محل ہوئے گا کنڈی تسی کھڑکاؤ ہون او تھوڑا ہے جڑا میں لکا کے رکھیا سی آخری تے پھر فیصلہ ہاں ہن باری کی دی بولو تھک گئے ہو ایمانداری نال دسو صدیق اکبر دی کوئی شان نظر آوندی بولو کوئی بغض نظر آوندا وچ کہ پیار نظر آوندا ہے تے پھر جے ابو بکر نال ملا کے علی بیان کریے تے پھر شریعت کا دی ہاں ہاں رسول دے غلامہ دی جدی شان بان کرو اخیر کر دے واری کی دی بس منزل سے قریب پہنچ گئی کی دی واری حضرت علی سرکار نے فرمایا ہے ابو بکر میرے کولوں سن آپ نے کیا بیان کرو آپ نے کیا ابو بکر سن میرے کولوں میں امام الانبیاء کولوں سنیا انتا یا ایو تھوڑا ہی جنوں برداشت کرنا ہے انتا یا ابا بکر نینی اے ابو بکر تو میری آنکھیں ہائے ہائے پتہ نہیں کون پچائے گا ہائے ہائے آنکھ نال کی کری رہا اچھی بولو تسی کر دو آنکھ نال او بے جا پرا تیرے ہن تو صدقے جاواں اے آنکھ نال کی کری رہا اچھی بولو آنکھ نال کی تانوں قسم جے مدینے والے دی بولو آنکھ نال کی کری رہا رسول اپنی آنکھ نال کی کردے نے ویکھدے نے آنکھ کدی ہے صدیق میں ویکھنا اپنی آنکھ نال ابراہیم ویکھدے نے اپنی آنکھ نال کوئی مسیح ویکھدے نے اپنی آنکھ نال یوسف ویکھدے نے اپنی آنکھ نال آدم ویندے نے اپنی آنکھ نال شیش ویندے نے اپنی آنکھ نال داؤد ویندے نے اپنی آنکھ نال ہود ویندے نے اپنی آنکھ نال یعقوب ویندے نے اپنی آنکھ نال یونس ویندے نے اپنی آنکھ نال قربان جاواں ابو بکر دی شان نہ ہو جدوں محمد ویکھے ابو بکر دی آنکھ نال سبحان اللہ بابا جی سن رہے ہو بابا جی ایک نکتہ تہاڈی نظر نشائی تسی فقیر ہو تے میں کتا اس بوئے دا تہاڈے نکتہ سنیا ہے معراج دی راتی 50 آیا جے معراج دی راتی نبی کریم نے اللہ نو ویکھیا سی جو میں کہنا سی کہہ گیا مکو آن والے اے تو ود ابو بکر کو ماں دا پتر آ کے بیان کرے نبی نے معراج دی راتی خدا نو سنیا رات و ربی فی آسا دی سورت نے بخاری دی حدیث میں رب نو سونی سورت جے ویکھیا ویکھیا اونچی بولو گج کے بولو ویکھیا کادے نال آؤ اے ویکھیا کس نال اکھ نال تے کیڑی اکھ ہے
بولو تو صحیح سبحان اللہ پر اگے تو صحیح کہ کنڈی تسی کھڑکاؤ کنڈی ہن ہماری آ گئی ہے صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے آپ نے فرمایا ابو بکر میں تے صرف آکھاں تے تو سن میں امام الانبیاء کو سنیا نامو کلامی میرے علی ہے حب نبی اور حب نبی ہے میرے علی ہے حب نبی اور حب نبی ہے میرے علی لہموں کا لامی جسموں کا جسمی لہموں کا لامی جسموں کا جسمی فرق نہیں ماں بین پیا لہموں کا لامی جسموں کا جسمی فرق نہیں ماں بین پیا علی مرتضیٰ نے دونوں کے صدیق اکبر نے فرمایا علی میں نبی کو سنیا علی میرا خون ہے سبحان اللہ علی میرا گوشت ہے علی میرا جسم ہے علی میری روح ہے کنڈی تسی کھڑکاؤ سبحان اللہ نہ ابو بکر پہ ہردے نے نہ علی مرتضیٰ باز آنے نے او انہوں پہ وڈیا نے او انہوں نے وڈیا رہے نے او انہوں نے وڈیا رہے نے ایک لا مکان تو جڑاندہ میری زبان کوئی نہیں او بیٹھ کے وحدت پردے تے کھوڑنے جہاز رہ بیا سبحان اللہ آخر جدو نہ وہ تھک دینے نہ وہ تھک دینے اللہ نے کیا یا جبریل نعرہ تکبیر نعرہ رسالت عظمت صحابہ شان صحابہ اللہ جل معزز الجلال نے فرمایا یہاں ایتھل مل فیصلہ لگی اور میں ڈاکڑا دوں گا ہاں ہاں میں اپنا ایمان لگاؤں سر فرمایا ایتھل ملائکتی اخلو مسلح سماواتی و امر وردی او آسمان دیو فرشتیو تسبیحاں سٹ دیو مسلے بلیڑ دیو اوے زمین دے اترو میرے نبی دے دعا یارا دے رائے نوری پر وچھا دیو میں اکثر چیٹ لکھی بھی بات کر رہے مہربانی تہاڈی جناب ایک در بند ہزار در کھلا میں تے نخرے نال ٹائم دین والا اگر تھک گیا تے جانے یا علی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میں بیان کر رہا تھا اللہ نے فرمایا جبریل جا کے میرا نبی اندر حجرے جرام فرما رہے ہیں امام الانبیاء نودا سے ایک کملی والیا تیرے دو غلام باہر کھلوتے نے ایک دوجے نو وڈیائی جا رہے ہیں جا کے کہہ سونیا فیصلہ کر دعائیں جو وڈا گیڑ ہے مکوانے والے گج کے سبحان اللہ کہو جے تو میری تقریر پسند ہے تو ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہو کیوں بھائی ہلے نہیں کہ نہیں ہن فیصلہ سنو گے کہ بس کرنا سبحان اللہ جبریل امین آئے انہیں آ کے پیر چم کے کیا ان اللہ خاؤ یوگریو کا سلام اوے سونیا ماں باغ دے کجل والیا سبحان اللہ ودوحا دے چہرے والیا علم نشرہ دے سینے والیا وحدت دی کلی اجرین والیا سبحان اللہ بولو بولو فکرہ بولا شان ارسال دا ہوا نور یشرق فی صبح الازل فیلوح والاحیا کلے توحید اثرو او جدو سورج چمک دے اے مکوانے دیا دیوارانو روشن کر دے رانا سنی جدو سورج چمک دے اے مکوانے دیا دیوارانو روشن کر دے میرا غوث کہیں دے نشائیاں دا پیر کہیں دے جدو محمد دی سورج دا سورج چڑھیاؤ اللہ دی توحید دا قلعہ روشن ہو گیا سبحان اللہ جا کے کہو سبحان اللہ سبحان اللہ جا کے کہو سبحان اللہ جدو میرے رسول دا سورج چڑھیا تے توحید دا قلعہ جڑا رب دے توحید دے قلعے نو روشن کرے اونوں محمد کہندے نے سبحان اللہ آہا بولو سبحان اللہ
نہیں ایک فکرہ اور بول رہا ہائے کاش موضوع ہے ہم فی الاجساد ارواح و فی الارواح اشباح و فی الاشباح انوار و فی الانوار اسرار ہن نعرہ لالی تیار ہے کوئی علماء کہندے نے عارف کہندے نے اگر محمد عربی نو جسم وچ تلاش کریے تے کی کریے سونا روح بن جاندا ہے سبحان اللہ جے روحاں وچ تلاش کریے سونا اللہ دا عکس بن جاندا ہے جے عکساں وچ تلاش کریے نور بن جاندا ہے او جے نوریاں وچ وڑیے اللہ دا راز بن جاندا ہے محمد نو لبیے کتے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پیر سید محمد علی نجم شاہ صاحب مدینے دا تاجدار زندہ باد او دے آل صاحب زندہ باد او دے نوکر چاکر زندہ باد او دی گلی چ چرن والے کتے زندہ باد بول سبحان اللہ گج کے کہو سبحان اللہ میرے والے دیکھی رب دا نا اکھ چوکے گلاں ہر دکان تو لبدیاں ہون تے نجم شاہ نو کون سدے اوے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بلال نے اذان کی بلال نے بس میں ایتھے کلی نہیں پانی چونکہ رسول تے کلی پاتی تے ثواب لے جانے اے اما عائشہ صدیقہ دا اجرا ہے میرے رسول آرام کر رہے ہیں تے بلال نے اذان کی حضور اٹھے ویکھی میرے ال ثواب پھر آئے گا اے جدوں نبی چلے نا ساڈی بیبے نے انج دوپٹہ لایا تے لا کے تے انج نبی تے سٹیا انج دوپٹہ لایا تے لا کے تے انج نبی تے سٹیا سٹ کے تے اپنے ول کھچیا تے دوپٹہ وچوں نکل گیا سبحان اللہ نہیں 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 تم میرا خون کر دیتا ہے ساڈی ماں نے انج دوپٹہ لایا لا کے رسول تے سٹیا سٹ کے پیار نال اپنے ال کھچا تے دوپٹہ وچوں نکل گیا حیرت نال ساڈی ماں نے کہا آ کی ہے جڑا رسول نے جواب دا سنی تے نعرہ لائی اے کی ہے میرے نبی نے کیا ایسا کبھی وحدت تے دیوانیاں نو بھی کڈا دتیاں گیاں نے سبحان اللہ نعرہ رسالت رسالت بولو بولو کبھی وحدت ہے جاگو جاگو وحدت ہے اور میرا رسول ہے آئے ہائے صلی اللہ علیہ وسلم اے وحدت دا پانیاں بول بول وحدت دا بولو بولو وحدت دا پانیاں اور اللہ نے ہر ہائے میں رسول اللہ نکل گیا رہ جائے گا چھوڑے جس ہم اپنا خون کر کے واپس ہونا امام الانبیاء جاگو بار تیرے دو غلام سبحان اللہ وڈیان لین امام الانبیاء باہر نکلے انج نہیں میں دستا قیمت لواں اور نوٹ نہیں لئی دا 30-35 دے میری اپنی تنخواہ نوٹ نہیں لیندا بس جے تو کمیں بھی گج کے میں صحابہ دی شان دا نعرہ لاواں گا تے فیصلہ نبی دا سنانا سبحان اللہ سبحان اللہ جڑے بالا کر دے ہاتھ کھڑے کر کے کہو قاری یاسین کچھ تسلی ہوئی ہے نہیں اجے تے میں الف بے بیان کیتی ابو بکر تے شروع ہی نہیں کیتا تسی مینوں عثمان کیا سی اوتھے تک اپنا تا جے پہلے دو تو فارغ ہو جاوے سبحان اللہ ہاں تو شروع امام الانبیاء باہر نکلے انج نہیں میں دسدا نا نعرہ تکبیر نعرہ مارو شکر ہے اے پہلا موقع پہ سٹیج تے بہن والے دے چہرے رونقی نے مگر نہ وٹ پے ہوندے نے تے سوچدے ہوندے نے بھی اے کی نمبر لاندے ہوندے شکر ہے الحمدللہ سارے میرے یا پیر نے یا میرے مشائخ نے یا علماء کرام نے ہر ایک دے چہرے تے بہار ہے تے نور کدرے بھی الحمدللہ کوئی نشائی ہے کوئی نقشبندی ہے کوئی قادری ہے کوئی چشتی ہے نعرہ حیدری جاگو یہ تے گناہ نہیں بسم اللہ نعرہ حیدری 5 نعرے 3500 لاکھ نعرہ حیدری میں تم ہی شیعہ بن گیا تم ہی بن گیا میں تے اگے میرے تے فتح لگا سن تم ہی بن گیا آؤ پیڑے سید دے نال صحابہ بیان کر لو کسے نے زیادہ چاہے تھے آؤ اجے تے خدا دی قسم مینوں کلے نو سدا جے صبح دے 4 بجے تک میں ابو بکر دی الف ختم کر دیتا خیر مار دیندے ہاں میں تحقیق کیتی ہے نا ہاں گجرے جو بڑیا نہیں کدی کڑا جی بیگ گلاں نہ کریا کرو سیداں دی چگلیاں کرن والے بخشے نہیں جانے ہاں ہاں اوے میں اگر اپنی ماں کے شکایت کر دیتی مولوی
کتھے جائے گا؟ اپنی ماں بھی ویکھ تے میری بھی ویکھ. زیادہ نہیں میں تین کچھ کہندا، یہ نہیں بڑا ہو گیا. اگے چلو میں اس بات بیان کرنا. امام الانبیاء نکلے باہر لگے نہیں فیصلہ سنان مکو آنے والے ہو کیڑا بڑا ابو بکر بڑا یا علی بڑا. امام الانبیاء باہر نکلے، میرے نبی نے کیا وہ حکم نفس محمد صلی اللہ علیہ وسلم بیاد الون البحار اشبات مدادا والاشجار کلاما والسماوات والارض کتابا لا جزوان فضلکما وان وصف اجرکما. اجلی نعرہ میرے نبی نے کیا اس ذات کی قسم دیکھی کیڑا بڑا ہے، اس ذات کی قسم جدے قبضے چ محمد دی جان ہے. پہلے میرے نبی اگے آئے، آپ سمجھ جائیں ابو بکر دا متھا چومیا، پھر میرے نبی اگے آئے او علی دا منہ چومیا، پھر میرے نبی نے کیا لو ان البحار اسبات مدادا، او میرے غلاموں اگر روئے زمین دے سمندر سیاہی بن جان. سبحان اللہ. ایک دعا نال پورا قرآن لکھ لے جائے. روئے زمین دے سمندر لو ان البحار اسبات مدادا، اگر روئے زمین دے سمندر سیاہی بن جائے والاشجار کلاما، دنیا دے درختاں دیاں کلمہ بنا لئے واہل السماوات والارض کتابا، اسماناں دی مخلوق تے زمیناں دی مخلوق مل کے لکھن لگ پوے لا جزوان فضلکما، او سات سمندر مک جان گے، قلم ٹوٹ جان گے، لکھن والے تھک جان گے، پر میرے یارو تواڈیاں شاناں مکڑیاں نہیں. جی بسم اللہ. میرے چھوٹے برا جناب سید مزمل حسین شاہ صاحب تشریف لیا فیصلہ آباد. میں ممنون ہے نا، چلو میں اپنے آپ کو کلا سمجھتا کوئی نشائی ملنگ ہو رہا ہے. لو جی میرا ٹائم ختم ہو گیا، مولوی صاحب میرا دیکھ رہے ہیں وقت ختم ہو گیا. ٹائم ہے رننگ باس، تیزی نال ٹائم جا رہا ہے. ایمانداری نہ دسو تھک گئے ہو؟ اچھی بولو. میں تم دسا ہائے تحقیق دا تے وقت ہی میرے کو نہیں. میں تم دسا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کی چھوٹی جی عمر ایک ایک صحابی دے بارے. میرا دھیان کر ذرا کتنا ٹائم رہے گا ضرور؟ میرا 20 منٹ 10 منٹ 5 منٹ 1 منٹ کنی دیر نہیں یار تسی میں سدیا جی حکم کی اجے میں شروع لگا ہوں کر تو نہیں ہوں مکائی کنے منٹ میرے باقی. واخر دعوانا الحمدللہ. نعرہ تکبیر، میں بولا 2 منٹ. حضور بسم اللہ. صدیق اکبر رضی اللہ تعالیٰ کی چھوٹی عمر ہے، زندگی کی پہلی باری سننے لگا ہے. کنوں میں شروع کرا؟ سرکار دے ابو ابی کا ابو بکر کنیت نام نہیں، سرکار دا نام دے مولویاں بھی ادھے نہیں پتا. عبداللہ آپ دا نام ہے. آپ دا نام کی؟ عبداللہ. آپ دی کنیت ابو بکر. بکر میں نا جوان اٹھ، ابو میں نا باپ جوان اٹھ دا باپ. آپ 2 مقام کردے سن، ایک اونٹاں دے حکیم سن سبحان اللہ، ایک سرکار جڑے سن اونٹاں دے تاجر سن. اس وجہ تو آپ من سن ابو بکر. اونٹاں دا باپ ابو ہریرہ، بلی دا باپ ابو جال، جالت دا باپ ابو تراب، مٹی دا باپ ابو لاب، بے جائی دا باپ. یہ سمجھ نہیں آئی؟ سبحان اللہ. سمجھے سرکار دی عمر چھوٹی جی ان مزہ لے آجے. آپ دے ابو کو حفا نے آپ کی انگلی پکڑ لئی. آپ کہنے لگے بیٹا ذرا بت کھانے چلیے. تینوں ابو بکر لگا سنان سونے فتوی لانا لیا. سرکار نے انگلی پکڑ لئی، بت کھانے جا گئے جڑا ساریاں تو بڑا بت. آپ نے باپ بھی کہا حفا نے کیا عبداللہ ربی و ربو کر، اے میرا رب نالے تیرا رب. لے پتر تو انہوں پوج نالے سجدہ کر. میں ذرا باروں آواں باجی جاؤ. جدوں ٹر گئے صدیق اکبر بت دے سامنے کھڑے ہو گئے. کہن لگے او مٹی دیا مٹیا. سبحان اللہ. اوے رب نوں آندے نے جڑا پالے مینوں ترے لگی ہے پانی پیا.
मैनू भूख लगी है रोटी दे। ओ बड़ा चुपे सरकार ने एक पत्थर चुकिया निशाना लैके नक ते मारिया। जदों दा नक डिग पिया मुस्कुरा के वेख के कहंदे ने तू रब नहीं ते रब दस केड़ा। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूलल्लाह अला आलिका। तू रब नहीं ते रब दस केड़ा मेरा ए भुलेखा कट दे। तू रब नहीं ते रब दस। सरकार ने कदों दा बट्टा मार के नक तोड़िया कहन लगे जे तू रब नहीं फिर रब केड़ा है। ओ उस खाने दी दीवार फाड़ गई विचों आवाज आई अबू बकर इन्नी अनल्लाहु रब्बुल आलमीन। सुभान अल्लाह। मैं आलमीन दा रब। ये सुनन दी देर आप दे अबू आ गए। ओ एनू जख्मी किन्ने कीता रब नू। ए रब दा नक किन्ने लाया सारी जिंदगी च सच्चा सदीक फरमाया अबू मैं। फरमाया पुत्रे क्यों कीता ही। फरमाया कूड़ा है रब नहीं। रब हुंदा मैनू पानी पियांदा रब हुंदा मैनू रोटी देंदा। बाप ने थप्पड़ मारिया ए ओ अबू बकर जेड़ा नबी दे ऐलान तो पहले भी अल्लाह दे नाम ते थप्पड़ खांदा है। सुभान अल्लाह। वाह जी वाह। सुभान अल्लाह शाह साहब। सुभान अल्लाह। सुभान अल्लाह। मौलवी यासीन सुभान अल्लाह। तसल्ली होई कि ओ अबू बकर अजे कलमे दा ऐलान ही नहीं होया ते चपेड़ा रब दे नाम ते जागदे थे। पर रब ने कोई सिला दिता फिर सुन सही मिन्नत कर फिर सुनावा कि सिला की लब्बा इंज नहीं। जदों थप्पड़ मारिया मुंह ते हजरत अबू बकर सिद्दीक हाथ पै गए तू रब नहीं ते रब दस केड़ा। ए बाबा मारदा पिया उंगली पकड़ के घर लाया आपदी मां नू कहंदा करमा वालीए इनू संभाल इनू संभाल। इन्हें अज रब जी दा नक ला दिता ही इनू संभाल। जान लगे मारन ओ मां ने अगों हाथ पकड़ के क्या वे अबू काफा मेरे कोलों सुन एदे तो भी वड्डी गल। सुनाओ बाबे ने क्या सुनाओ। अम्मा अबू बकर सिद्दीक दी कह लगी ए मेरे पेट सी ते मैं काबे अल टुर पई लब्बैक अल्लाहुम्मा लब्बैक ला शरीका लका। सुभान अल्लाह। लगा ला शरीका लक ए मैं पढ़दी होई टुर पई। जदों मैं काबे दा लगी दुआ करन मैं चार गेड़े ला ले पंजवें गेड़े ते हजरे अस्वद लगी चुमन आसमान तो आवाज आई ए मेरे पेट ते या अल्लाहु अला ताकी इबशरी बिल वाला दिल अतीक। ओ मेरी कनीज जा खुश खबरी ले जा तेरे पेट विच आम बंदा नहीं अबू बकर अतीक ते सिद्दीक। सुभान अल्लाह। बोलो तो सही अबू बकर हो जिदा नाम रब ने सिद्दीक ते अतीक रखे। बोलो तो सही ऊंची बोलो जिदा नाम अल्लाह ने सिद्दीक दे। बोलो रब ने दो बंदियां दा नाम सिद्दीक एक तो सुन लिया दूजा भी दसा। वाज़कुर फिल किताब अदरीस इन्नहु काना सिद्दीकन नबिय्या व रफ़अनाहु मकानन अलिय्या। या अल्लाह ने हजरत अदरीस नू सिद्दीक किया है। सुभान अल्लाह। सादक कहंदा रहा ते या अबू बकर सदीक है। बोलो तो सही बोलो की क्या सदीक है। एक पौड़ी थले उतर अगे ओदा वेड़ा जिन्हों मंग के लिया क्योंकि मेरा टाइम बिल्कुल नजदीक हो रहा खत्म होंदे मैं एक एक गल सुना के जा सुना। इन्हां दा नाम की है उमर फारूक रज़ी अल्लाह ताला। बोलो फारूक आज़म रज़ी अल्लाह ताला। इजाजत दो गल्लां इन्हां ने करने एक नाल मेरा गुजारा नहीं होना यार। बोलो बोलो दो करना। सरकार दी एक लौंडी है जिदा नाम ज़ायदा है किताब दा नाम
جواہر فریدی یا کوئی ہے تو جو چشتیہ خاندان بابے فرید نو مننا ماشاءاللہ یار بابے فرید عقیدت مند چشتی اے جواہر فریدی چشتیہ خاندان دی کتاب ہے جناب عمر فاروق دی ایک کنیز دی دا نام ہے زاہدہ عمر فاروق رضی اللہ تعالی نے فرمایا زاہدہ جا جنگلی جو لکڑا کٹھیاں کر کے لے اے لکڑیاں کٹھیاں کرن کنیز چلی گئی فاروق اعظم دی جان نے لکڑیاں کٹھیاں کر لیاں انہیں پنڈ بن لی ان پنڈ بھاری ہے اے چکی نہیں جاندی تے زیادہ کھلو کے اے بھی آدھی ہے پروردگار تینو عمر دا واسطہ ہی کوئی سبب بنا عمر دا واسطہ ہی بولو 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 عمر دا واسطہ ہی عمر دا واسطہ ہی اینی دے نو اکھاں بند نے دعا پی منگ دیئے ایک کانے جواب آئی یا جاریت العمر ان اللہ کا یوگریوں کے سلام او عمر دی کنیز اللہ سلام آدھائی سبحان اللہ کو تسلی ہوئی مولی تری عمر دی کنیز دینو اللہ سلام آندائی اللہ سلام آندائی او چٹیاں کپڑیاں والے تو کون ہے انہیں کیا ہے اے دی اجازت نہیں اے دی اجازت نہیں اے تو اپنا بالن لے کے جانا ہے خلیفے دے بوئے دے ٹھہر جا انہیں انگلی دا سارا کیتا ایک پتھر رڑ دا ہویا وہ پتھر قریب آیا این انگلی دا اشارہ کیتا لکڑا اڑ کے پتھر سے ٹک پیا انہیں کیا بی بی اے پتھر لے کے عمر دے بوئے تے پالن جائے گا پر شرط میری ہے کہ او پوری کر نہیں دے لکڑا چکنیاں پہن گیا بی بی زیادہ نے کیا کہی جدو عمر دے دروازے دے جائے کئی لکڑا چوان والا ہاتھ جوڑ کے سلام آندا سی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق پتھر رڑتا ہوا یارے اگے فاروق اعظم دا مکان آگئے جناب فاروق اعظم باہر نکلے آپ نے زیادہ لکھیا زیادہ آئے گی ساری گل سنائی ایویں انگلی پکڑ لیا اپنی کنیز دی کہنے لگیا ہائی کورٹ دے جج کول چلیے پوچھئے لکڑا والا کون جب دو میں کنیز دے مالک تھوڑے جانے نے امام انبیاء دا ڈیرا آیا مسکرا کے میرے نبی نے ویکھیا مسکرا کے ویکھن دی دیر امام الانبیاء نے فرمایا عمر حیران نہ ہو وہ لکڑیاں ڈھول والا لکڑیاں رکھن والا سلام کہن والا جنت دا دروگا رضوان سی عمر ہوئی او جنیاں لکڑیاں رضوان ٹوے یہ لکڑیاں یہ نہ دعا دی نہ پیڑ پاندا جا سرکار دو عالم بلال نے اذان گئی امام الانبیاء کھڑے ہو گئے صحابہ نے کیا پیچھے اس امام دے اللہ اکبر کیسی نماز ہوئی سرکار نے سلام پھیرے آپ نے کہنا ابو بکر کتھے اٹھ کے کھڑے ہو گئے یا رسول اللہ فرمایا جو تیرے نال بیتی ہے وہ میں دساں کہ تو دسیں گا فرمایا کملی والے آج میں حکم ہوئے تو اڈے منہ سونا لگے گا فرمایا نہیں تو دس انہیں کیا کملی والے آج تو میں نماز نہیں لی اللہ اکبر تے مینوں وضو وچ شک پہ گیا پریشان بڑا ہے حضور میں نماز چھڈ کے ادھر مینوں ڈارے میری رکعت چلی جائے گی پچائی تے میں دوڑیا دروازے تے ہاں دوا بھی مینوں ایک ہاتھ نے آواز دی ابو بکر علیہ جا میں دروازے دے گیا تین آدمی ایک بندے دے ہاتھ وچ تشت دوجے دے ہاتھ وچ لوٹا ہے تیجے دے ہاتھ دے وچ رومال او لوٹے والے نے پانی پایا میں وضو کرنا شروع کر دیتا وہ دوجے نے جب میں وضو کر لیا آپ تابے والے نے آپ تابا زمین دے رکھیا تولیے والے نے تولیہ دیتا ہے میں منہ صاف کیتا دوڑیا تسی اجے رکوع ایسو میں نال شامل ہو گیا میرے نبی نے فرمایا میں تینوں ابو بکر دساؤ کون سن او لوٹا لے کے آن والا جبریل سی
ابو بکر ہوئی جدا وضو کران لی لوٹے جا کے جبریل کھلوے سبحان اللہ سبحان اللہ ابو بکر ہوئی جدا وضو کران لی لوٹے لے کے جبریل آوے پچائی اگے آ کملی والے دوجے دو کون فرمایا جڑا تولیہ لے کے کھلوتا سی آئے ہائے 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 اے میکائیل سی اے کملی والیوں تریجا کون سی فرمایا جڑا آفتابہ لے کے کھڑا سی جنت دا دروگا رضوان سی مینوں پوچھ میں رکوع کیوں کھڑا رہا ہوں اے کملی والیا دسو فرمایا جدوں میں کیا اللہ اکبر تے جبریل چھٹ میکائیل چھٹ او اسرافیل میرا گوڈا پھڑ کے کھلو گیا کہ فیا محمد سونیا رک جا ابو بکر علیہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت صحابہ شان صحابہ نماز مصطفیٰ دی رک جائے انہوں ابو بکر کہتے ہیں مولویوں کو تسلی ہوئی جدی خاطر نماز رک جائے میں علی دی شان بیان کرنا اے انصاری اپنے پیو دی شان بیان کرے سید نہ کرے جریا کرو سمجھ آئیا جدی خاطر جدی وضو کرا لیا لوٹا لے کے یار کتھے کتھے کانی پاؤں ایک انصاری عورت روئی جاندی ہے نبی کے ہاتھ بن بس 5 منٹ میرے باقی رہ گئے انج ہاتھ جوڑ کے انہاں میرے ذمہ حضرت عثمان لے سی ظنو رہن وال دے آئے انج روئی جاندی سنی انج حضور نے کیا کیوں رونی ہے کملی والیا میں خواب ڈٹھا رہا تھا کی سونیا میرے گھر کی کوئی روک تے بخواب ہی نہیں نیری چلی تے ڈگ گیا جاگو مکوانے آنے اور رک ڈگ پیا میرے نبی نے مسکرا کے کیا تیرا بندہ کی تھی کہ وہ تے تجارت دے گیا حضور نے آسمان میں دیکھا تو فرمایا انا للہ و انا الیہ راجعون ہن تو پہچانا نہیں ابو بکر دا شان سرکار نے فرمایا تیرا خاوند کتھے آ اے کملی والے او تجارت دے گیا اے میرے گھر دا رخ ہنیری چلی ہے ڈگ پیا امام الانبیاء میں پریشان میرے نبی نے کیا مسکرا انا للہ و انا الیہ راجعون سبحان اللہ سنی ذرا کاری سبحان اللہ سبحان اللہ اس عورت نے سر تے باہر رکھ لی روندی ہوئی صحابی عورت میرے نبی دے دروازے تو نکلی باہر چاک لیے چاہیے ذرا تھوڑی جی دے دماغ دی ہوشیار سی اگوں ابو بکر پہ اوندے نے اینے چھتی چھتی اکھاں پوج لی سبحان اللہ مکو آنے والے تسی پہچانا نہیں انہیں اکھاں پونج لیا جہاں صدیق اکبر قریب آئے انہاں پوچھا مائی کی آلے السلام علیکم تو نبی دا غلام ہے میں اجڑی دا خامد تجارت کرن گیا ہے میں ابو بکر دعا کر خیری گھر آ جائے سبحان اللہ دعا کرو میرا خامد آ جائے ویکھی کتا دا مارے آنے ہائے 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 سپریم کورٹ دے جج نے کیا انا للہ و انا الیہ راجعون راجعون تے ہائی کورٹ دے جج نے کہندی بھئی یار تو سواد نہیں آ رہا کہن لگی وی ابو بکر میں پردیسی عورت ہاں میرا خامد تجارت دے گیا ہے دعا کر میرا خامد گھر آ جائے آپ نے کیا جا بی بی اللہ کرم کرے گا آ جائے گا تیرے منہوں جیڑی گل نکلے ہوتی رہے جیڑا تو اشارہ کرے وہ تقدیر تیرے منہوں جیڑی گل جیڑا تو اشارہ کرے یاسین صاحب گلہ نہ کرو میں آخری گل کر کے ختم کر رہا میرا 1.5 گھنٹہ ہو گیا وقت تو زیادہ میں لیندہ دینی نخرے نال سودا ویچنا کھرا ویچنا پیڑے چ ویچنا منتا کر کے نہیں دینا
کروا کے دینا ہاں تو ٹائم نہیں رب بندے کی تو میرا ٹائم رننگ شاٹ ختم ہونا لگا سونے نعرہ تکبیر، نعرہ رسالت، حضرت علامہ پیر شمس الدین بخاری، حضرت علامہ مولانا پیر سید شمس الدین بخاری، حضرت علامہ مولانا پیر سید شمس الدین بخاری، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی. میں بیان نہیں کرنا آخرو دعوانا ان الحمدللہ رب